اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 12واں پارہ، سورہ ہود دے تیسرے رکوع دا نچوڑ۔ تیسرے رکوع وچ حضرت نوح علیہ السلام دی قوم دی ہٹھ دھرمی دا بیان ہے۔ حضرت نوح علیہ السلام نے قوم نوں اللہ دی عبادت دی دعوت دتی۔ قوم دیاں سرداراں نے آکھیا بئی آپ دی رسالت دا دعویٰ جھوٹا ہے تے آپ دے پچھے لگن والے ساڈے معاشرے دے گھٹیا ترین تے کمین لوک نیں، کمتر لوک نیں۔ اسیں تہاڈی گل بالکل نہیں مناں گے۔ حضرت نوح علیہ السلام نے آکھیا، میں تہاڈے وچکار اک پاکیزہ زندگی بسر کیتی ہے، فیر اللہ نے مینوں چن لیا تے میرے اتے وحی نازل کیتی۔ میں تہاڈے کولوں ایس تبلیغ دا کوئی نذرانہ نہیں منگ رہیا۔ میں تہاڈے کہن اتے ہرگز، ہرگز ایمان لیان والے فقیر، غریب غربا، درویشاں نوں آپدے کولوں دور نہیں کراں گا۔ میں کدے وی دعویٰ نہیں کیتا کہ میرے کول اللہ دی رحمت دے خزانے نیں، میں غیب دیاں گلاں نوں جاننا، تے نہ میں ایہہ آکھیا ہے کہ میں فرشتہ ہاں۔ میں تاں اک انسان ہاں، پر اللہ نے مینوں رسالت لئی چن لیا ہے۔ قوم نے اوہناں دی دعوت نوں جھٹلا دتا اور عذاب لیان دا مطالبہ کرن لگ پئی۔